مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں تیز تیری نو رل گئے نے لکھاں تیز تیری نو رل گئے نے لکھاں تیز تیری نو رل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد پڑھیا معزز سامعین حضرات سننے والی میری آواز پر احترام ماؤں اور بہنوں دیگر مضافات تو آنے والے کئیوں مسلمان بھائیوں دوستوں بزرگوں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے جو اکیلا ہی ساری کائنات دا شہنشاہ ہے کربلا اندر محمد وآل محمد دا مشکل کشا ہے بدر اندر اپنے مصطفیٰ دا مشکل کشا ہے تبوک اندر اپنے مصطفیٰ دا مشکل کشا ہے حدیبیہ اندر اپنے مصطفیٰ دا مشکل کشا ہے شیب ابی طالب اندر بیٹا بیٹھ جو بزرگ کو بیٹھ جو سارے بیٹھ جو بہن دو یار پاپن کتے بہن دو آجو گیا تبوک اندر اپنے نبی دا مشکل کشا ہے اپنے نبی دے یاران دا مشکل کشا ہے شام اندر سیدہ زینب دا مشکل کشا ہے کربلا اندر امام زین العابدین دا مشکل کشا ہے ساری کائنات کو محدود دیکھ سکتا ہے اور لا محدود ہے ساری کائنات ممکنات اندر اور لا ممکن اندر اور لا ممکن ممکن بنا جاندہ ہے ممکن لا ممکن بنا جاندہ ہے محدود نو لا محدود کر سکتا ہے لا محدود نو محدود کر سکتا ہے وہ کل بھی لامحدود تھا آج بھی لامحدود ہے وہ کل بھی کلہ سی آج بھی کلہ ہے جدو کچھ نہیں رہے گا پھر بھی کلہ رہے گا درود و سلام تاجدار مدینہ شروع کر بسینہ ساقی کوثر شاقی مخشر عادی رحبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الاصلی والحسین بیٹا ہے پکھے دیکھو نا ذرا سیٹ دے میں 2-3 دن ہو گئے ٹھیک نہیں ہے تو تو دے جوان بچہ ہے اسی بڑھے بننے تو سی بار بننی تے بہ کے موبائل تے 3 گھنٹے گلا کرنے والی قوم ہو درود و سلام تاجدار مدینہ سرور البسینہ ساقی کوثر شافی مخشر عادی رحبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الاصلی والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ ساری طرف آواز ہے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد ریت ذرات لو زیادہ پانی دے قطرات لو زیادہ درختان دے پتیاں لو زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزوں دے سانس لو زیادہ درود و سلام سب کے دعا آمین معزز سامعین حضرات پاکستان دے اندر موٹروے دے اوپر ایک بہت بڑا حادثہ پیش آیا گجراں والے دی بیٹی لاہوروں گجراں والے آ رہی سی اور اتنا علمناک واقعہ پیش آیا کہ پوری دنیا تے اسلام میں ڈیمیج کیتا گیا کہ اسلام تے لوگوں دی عزتاں بچان والا مذہب جدے سر تے کوئی کپڑا دین والا نہیں مصطفیٰ نے اسے سر رکھیا آج مدینہ پاک دی شان تے سارا جہان سنتا تے مولوی سناندے نے مگر مدینے والے دا کردار کاش اسی اپنا لئیے تے لوگ سانو ایک کے بھی کلمہ پڑھا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مسلمان ہوئے جنہی ہاتھ زبان تو دوسرا مسلمان محفوظ آج مسلمان دی نظر تو بھی دوسرا محفوظ نہیں ایک برات تھوڑا جا امیر ہو جائے دوسرا جادو کرنے لگ پہ جادو ٹونا بہت عام ہے بیٹا نیچے بیٹھ چکے گفتگو سن جادو ٹونا بہت زیادہ عام ہے بھئی یہ تو تھوڑا جنہوں بیچو رستہ چھٹو لوگ لگ دے جائیں
سارے ساتھی آ جاؤ سامنے. اصل جنہوں باہر تمبو لانا چاہیے سی اینا اجتماع انہوں پتا سی لوگ آنے نے. باہر پچھلی وقت کو تمبو لگا سی دنیا کھل کے بیٹھی سی تے آج انہوں نے اندر چ مسجد چ بٹھا لیا تے ہن لوگ بھی تنگ نے. میں تے ویسے ہی گرمی چ بڑا پریشان ہو جانا اندروں تم باہر لے آندا ہے. ہاں جی تے جے اندروں باہر نہ ہوندے تے منجے تے باہر آنا لگے جنی اندر گرمی سی. سچی گل کر تے مسجداں دے منجے بھی اج کل ویلے ہی. ہاں جی جویں حکومت جھوٹ مارنی ویلی ہے ایویں قوم ویلی. ہاں جی دوستو میرے جمعہ رکھنا ہوئے نا کھلا انتظام کرے کرو. ماں ماندی ہے دوروں دوروں اور میرے جمعے تے وہ بھی منڈے آندے نے جڑے ماں دے کہن تے دودھ لین نہیں جاندے. سچی گل ہے. میں ویکھدا نوجوان پارٹی ساری آندی اور میں بڑا خوش ہاں. سونے سونے کپڑے پا کے پسینے سے ڈبے بیٹھے نے. اللہ سب دی حاضری قبول فرمائے. یہ بچے میرے چان نے میرے مکھن نے. میں نہ سارے پیار نہ گل سمجھاؤں رہنا میرا غصہ بھی نہیں کرتا. جے کار بھی لین تو میں کڑے نہ کو ووٹ منگنے میں تقریر کر کے اللہ بیلی ہونا ہوتا ہے. جنہیں میرے بچے بزرگ آئے نے یا اللہ میں جمعے چ دعا کرنا جڑے آمین کہن قبول کری. اللہ تیرے نبی نے فرمایا جتنے سفید داڑھی والا ہوئے اللہ وہ دی موڑتا نہیں. تے اللہ جتنے سفید داڑیاں لے بیٹھے نے انہاں دی موجودگی چ سارے بندیاں دی اج نیک خواہشاں پوریاں فرما. تے مولا کریم تیرے نبی نے فرمایا کہ جوانی در جوانی توبہ کردم شیوا پیغمبری. جوانی جڑا توبہ کرتا ہے وہ بڑا اونچا بندہ ہے. تے قیامت وشاب النشاء فی عبادت اللہ عرش دے سائے تلے ہوئے گا. اللہ جنہیں جوان آئے نے نوجوان لڑکے اللہ تینوں پسند نے تے انہاں دی پاکی زندگی اللہ اپنے دین واسطے قبول فرما. ایک بچہ ایتھے اذان لی ضد کر رہا سی تے مینوں بڑی خوشی ہو رہی سی کہ نوجوان ہے کہنا میں اذان پڑھنا. بڑی گل ہاں نہیں تے یہو جے منڈے تے آندے پہلو میرا بیاہ کرو. سچی گل کر تے اے بچہ مینوں بڑی خوشی ہو رہی سی ممبر تے بیٹھا ہے. تین دن تو میرے بخار سی اللہ پاک صحت دے تے میں گرمی دے وچ چاہنا جنہیں تسی بیٹھے ہو اللہ سب دی حاضری قبول فرما. اور گرمی چ تساں دا آ جانے بڑی سعادت ہے. اللہ جنہیں قدم چل کے آئے اللہ ہر قدم دے بدلے جنت کا داخلہ نصیب فرما. آگے لنگ دے جاؤ آگے سارے سارے. ہاں جی آگے آ جاؤ سارے آگے جگہ ہے گئی ہے تسی اندر بھی سارے پہنچ جاؤ. جتنے تسی آئے ہو مصطفیٰ دے واسطے حضور دی محبت چاہے ہو اللہ ساڑھا ایک ایک منٹ بیٹھنا قبول فرما. اور ایک گل یاد رکھیا جی بندہ کس کا پراؤنا چلے جائے نا تے پراؤنے تنگی آوے بتی چلے جائے تے پراؤنے لوگ کی پکھا چلتے ہیں کہتے ہیں یار ساڑھا یو پی ایس خراب ہے تے یار پریشانیاں لوی. بندہ بندے نو آندا کوئی گل نہیں میرا اپنا ہی کار. اوے بندہ بندے دے گھر جا کے دکھ سہ لے تے بندہ پیار کرن لگ پیندا ہے. جیڑا سخی دے دربار چ دکھ سہ لے گا شکوہ نہ کرے تے اللہ آندا میں قیامت دے دکھ ختم فرما دوں گا. اشر دی گرمی مکا دواں تے اج جنے بیٹھے ہو اے دل چ ارادہ لے کے بیٹھنا ہے کہ آج اسی ایتھے کٹھے بیٹھے تے اللہ قیامت نو اپنے نبی دے قدماں چ کٹھیاں بٹھا دے. سبحان اللہ. عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو امام علی مقام دے نانا پاک کو ماننے والا ہوں میرے رب کریم نے فرمایا وَتُوْحَا دے جرے والے واللیل دیاں ظلفاں والے مادہ دے قادل والے عالم نشہ دے شنگے والے شراجی منی دے جرے والے بدر منی دے مقام والے حامد دے کنل والے تاہا دی شان والے مزمبل دی کمنی والے مدشر دی جادر دے سن والے وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَاكِنَّ اللَّهُ کَرْمَاتِ دینے پاک والے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ دِیاں پاک کلیاں والے قَدْ نَرَىٰ تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ دے تیرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے
ایک کملی والے سونے محبوبا آؤ مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں تیرا کیسا اسلام ہے قرآن دے دیاں سپارے اندر اللہ نے 26 نبیاں دا ذکر کیتا ہے 26-27 نبیاں دا ذکر بڑی تفصیل نال کیتا ہوئے قرآن پڑھیا کر میرے رب کریم نو ماننے والوں عرض کرنا چاہ رہا مسلمانوں آج انہوں دنیا دے اتے شان دا جوانوں عرض کردہ پہ حضرت موسیٰ علیہ السلام ہجرت کر کے سفر کرنے لگ پہ نہیں جنہیں مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں حضرت موسیٰ علیہ السلام دا سفر شروع ہو گیا ہوں عرض کردہ کجرہ والے دے باشیوں آلے تہاروں ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میں مصطفیٰ دی شان کیوں نہ بیان کراؤں لفظ سنے آجے آتا ہی گرمی دی محبت دیکھ کے کہن لگائے منو اپنے پر آئے پھول گئے منو اپنے پر آئے پھول گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا کہن لگائے منو اپنے پر آئے بھول گئے میں منو اپنے پر آئے بھول گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے لکھاں دید تیری